میرے آقا فرماندے نے میرے صحابہ تیاریاں فرما لو نا. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے میرے آقا نے غزوہ تبوک واسطے صحابہ نو حکم فرما دیتا ہے اے میرے صحابہ غزوہ تبوک واسطے تیاریاں فرما لو. اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیاتی میرے آقا دے صحابہ غزوہ تبوک واسطے میدان جہاد واسطے تیار ہو جاندے نے. اللہ اللہ حتیٰ کہ میرے آقا علیہ السلام بھی غزوہ تبوک اندر شامل ہو جاندے نے. نبی دے صحابہ بھی غزوہ تبوک اندر شامل ہو جاندے نے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اس دل اندر خیال آیا چلو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آقا دی صحابہ غزوہ تبوک اندر پہنچ چکے نے میدان جہاد اندر پہنچ چکے نے. میں کل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے اپنی سواری دوڑاواں گا تے جا کے نبی پاک دے نال مل جاواں گا. اللہ اکبر. حضرت کعب بن مالک فرماندے نے میرے دل اندر خیال آیا اللہ اکبر آمدے نے دن بھی گزر جاندا ہے رات بھی بیت جاندی ہے دوجا دن ہوندا ہے. آمدے نے پھر میرے دل اندر خیال آیا چلو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے اپنی سواری کل دوڑاواں گا جا کے میدان جہاد اندر مل جاواں گا. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انج کردیاں دن بھی گزر جاندے نے راتاں بھی بیت جاندیاں نے. ہائے میرے کو سواری بھی موجود ہے میرے کو جنگ دا سامان بھی موجود ہے. ہائے میں جان بوجھ گئی ہائے میدان جہاد تو پیچھے رہ جانا. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہے صحابہ غزوہ تبوک تے حتیٰ کہ رب دا کرنا ایسا ہوندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو رب ذوالجلال نے فتح عطا فرما دیتی ہے. ادھر مدینے اندر خبراں پھیل جاندیاں نے. اللہ اللہ حضرت کعب بن مالک پریشان ہو جاندے نے ہائے نبی پاک تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ اکبر ہائے میدان جہاد تو واپس آ رہے نے. میں کیڑیاں ایسیاں گلاں کراں گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہائے مطمئن کر لا. حضرت کعب بن مالک فرماندے نے اللہ اکبر میں اپنے خود ہائے کوئی صحابہ اپنے کوئی نبی دے صحابہ ہائے نبی دے ساتھیاں دے نال ہائے جڑے کسے عذر جناب کسے عذر دی وجہ تو میدان جہاد اندر نہیں جا سکے کسے بیماری دی وجہ تو کسے وجہ تو میدان جہاد اندر نہیں پہنچ سکے. اللہ اکبر. حضرت کعب بن مالک فرماندے نے میں اپنے انہاں ساتھیاں دے نال انج بیٹھ کے مشورہ کرنا. حضرت کعب بن مالک فرماندے نے آندے نے ساتھیوں مینوں اے تے دسو نا کیڑی ایسی گل کرو گے. اللہ اکبر. او ساتھی بھی آندے نے اے کعب بن مالک چلو اسی بھی اللہ اکبر جتھے لوگ دور دے آئے ساتھیاں نے گل بات کرنی ہے اوتھے تو بھی گل بات کر دیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مطمئن کر لیں. حضرت کعب بن مالک فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نا مسجد نبوی اندر پہنچ جاندے نے. آقا میں جناب غزوہ تبوک تو آ کے آقا نے مسجد نبوی دے اندر آقا نے 2 شکرانے دے نفل ادا کیتے نے. میرے آقا بیٹھ جاندے نے انہوں لوگ میرے آقا دے کول آ رہے نے جڑے کسے وجہ دو ہائے میدان جہاد اندر نہیں سن پہنچ سکے کسے وجہ تو کسے بیماری تو ہر کوئی آ رہا ہے. آقا علیہ السلام دے کول بیٹھدا ہے آ کے اندر سونیا نبیا مینوں فلاں عذر سی جن دی وجہ تو میں میدان جہاد اندر نہیں پہنچ سکیا. کوئی اندر سونیا نبیا مینوں فلاں مسئلہ سی میں تو جناب آئے میدان جہاد اندر نہیں پہنچ سکیا.
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں ساریاں دے ہے عذر سنے نے تے میرے آقا علیہ السلام ہے زہریلے لحاظ دے نال انہاں دے عذر سن کے انہاں واسطے میرے آقا مغفرت دی دعا کرتے جا رہے نے. اللہ اکبر. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں دل اندر خیال کیتا چلو بھی تے بدری صحابی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دا عذر سنیا تے آقا نے انہاں واسطے مغفرت دی دعا کر دیتی ہے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں دل اندر خیال کیتا ہائے میں خطیب تے بڑا وا گل بات بڑی کر سکنا میں بھی نبی پاک دے کول جانا. حضرت کعب بن مالک فرماندے نے انج مسجد نبی اندر میں داخل ہویا تے آقا سامنے بیٹھے نے. آقا اسلام حضرت کعب فرماندے نے میرے آقا نے مینوں ویکھیا آقا ویکھ کے تے مسکرا پیندے نے. آقا مسکرائے پر غصے دی حالت دے اندر حضرت کعب بن مالک فرماندے نے میں آقا دے کول بیٹھ جانا. جدوں میں آقا دے قریب بیٹھا تے آمدہ سونیا نبیا ویکھیا جے خوف خدا. حضرت کعب بن مالک فرماندے نے سونیا نبیا اج کوئی تہاڈی جگہ تے کوئی دنیا دار بیٹھا ہوندا میں بڑیاں گلاں کر سکدا سا. اج تہاڈی جگہ تے کوئی ہور بیٹھا ہوندا میں بڑیاں گلاں بنا سکدا سا. پر سونیا نبیا تسی رب دے نبی جے اگر میں ایتھے تواڈے سامنے کوئی ایسی بات کراں گا اگر جھوٹ بولاں گا آسمان تو رب دی وہی آ جائے گی. اے میں دنیا تے بھی ذلیل ہو جاؤں گا آخرت اندر بھی ذلیل ہو جاؤں گا. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آقا دے سامنے اے سچ بیان فرما دیتا تے آقا اسلام فرماندے نے کعب بن مالک اے حضرت کعب بن مالک نو میرے آقا فرماندے نے سونیا او تیرا معاملہ تیرے عرش والے خدا دے نال ہے میں محمد کچھ نہیں کہہ سکتا صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت کعب بن مالک نو بھیج دیتا ہے. حضرت کعب بن مالک فرماندے نے میں آقا دے کول اٹھ کے چلا جانا. اللہ اللہ تے تھوڑے دن گزر دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج اپنے صحابہ اندر بیٹھے نے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ ایک کعب بن مالک نو جا کے حکم دے دیو کہ اپنی بیوی نال بھی کلام نہیں کر سکدا. اللہ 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 اکبر. میرے آقا علیہ السلام فرماندے نے کعب بن مالک دے نال اج دو بعد کوئی کعب نال سلام بھی نہ بلائے. اللہ اکبر. حضرت کعب بن مالک فرماندے نے انج دن گزرتے جا رہے نے. ایک دن آندے نے میں بازار چ گزردا جا رہا تو جو میرا رکھو حضرت صاحب میرے آقا علیہ السلام دے اے پیارا صحابی آندا میں بازار چ گزردا جا رہا ہے. گزردیاں تے میرے چاچا دا بھائی میرے اکھاں دے سامنے آیا. میں انہوں ایک دفعہ سلام بلایا انہیں میری سلام دا کوئی جواب نہ دیتا. آمدے نے میں دوسری مرتبہ سلام بلایا انہیں میری سلام دا کوئی جواب نہ دیتا. آمدے نے میں بے مختار ہی رونا شروع کر دیتا. اللہ اتنی مرتبہ مدینے دی زمین تنگ ہو گئی ہے ہائے میں جدھر جانا میرے واسطے میرے نہ کوئی کلام کرن نو تیار نہیں. میں جنوں بلانا میری سلام دا جواب دل واسطے کوئی تیار نہیں. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہائے میں دن بھی تے رات بھی اللہ دے سامنے دعاواں کردا اللہ کولوں معافی منگدا اللہ میرے کو اللہ غلطی ہو گئی ہے اللہ مینوں معاف کر دے. حضرت کعب بن مالک فرماندے نے آندے نے میں مسجد چ جاندا جا کے نماز پڑھدا. آندے نے چلو میرے دل اندر خیال آندا اگر سونا نہیں بولدا تے میں جا کے سونے نو ویکھ کے اپنے تے جہنم دی اگ نو حرام کر لاں. حضرت کعب فرماندے نے میں جدوں مسجد چ جاندا نا تے انج نماز نیتدا تے آ کے انج بیٹھے ہوندے اللہ اکبر
اکبر میں سنتا نفل پڑھدا نا تے آقا بیٹھے ہوندے حضرت کعب فرماندے نے اچانک میری نظر سونے تے پے جاندی ہائے تے سونیاں ہائے سونا اپنی نظراں ہائے نیویاں کر لیندا آندے نے واہ اللہ اجے وی ٹائم آنا سی ہائے سونے نے ویکھ کے نظراں نیویاں کر لینیاں سر اللہ اکبر حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 50 دن اسی طرح گزر جاندے نے اے نبی دا کوئی صحابی میرے نال نہیں بولدا اے میں جن دے نال کلام کرنا کوئی میرے نال بولن واسطے تیار نہیں ہوندا حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن صبح اے فجر دی نماز پڑھ کے اے میں اپنے مقام دی چھت تے چڑھ جانا تے مدینے دی پہاڑی اتوں ایک بندہ آواز دیندا جا رہا ہے آندا کعب بن مالک خوش ہو جا تیرا گناہ رب نے معاف کر دیتا ہی اللہ اکبر حضرت کعب بن مالک فرماندے نے میں جلدی دے نال نیچے اترنا وا تے میرے دروازے تے ایک قاصد آ جاندا ہے آ کے مینوں خوشخبریاں دیندا ہے آندے کعب اللہ اکبر مینوں آقا نے بھیجیا تینوں مبارک ہوے اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے حضرت کعب بن مالک فرماندے نے میرے کو اور تے کوئی چیز نہیں سی میں اپنے کپڑے اینو 2 جوڑے دے دینا اللہ اکبر اس بندے نو بھیج دیتا حضرت کعب بن مالک فرماندے نے یعنی میں اپنے گھروں باہر نکلنا وا اللہ اکبر آندے نے خوشی دا اتنا عالم ہے میں جدوں گزرنا اے ہر کوئی مومن مبارکہ دیندا ہے اے کعب تینوں مبارک ہوے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں چل دیاں میں آقا دے کول پہنچانا آقا علیہ السلام دے صحابہ تشریف فرمانے اللہ اکبر میرے آقا علیہ السلام نے ویکھیا تے آقا فرماندے نے کعب خوش ہو جا تیرا گناہ معاف ہو گیا حضرت کعب فرماندے نے سونیا تساں معاف کیتا کہ عرش والے خدا نے معاف کر دیتا ہے آقا فرماندے نے سونیا او کعب میں نہیں بلکہ عرش والے خدا نے تیرا گناہ معاف کر دیتا ہے